السلام علیکم۔ ہمارے چینل کا مقصد آپ کو اچھا شوق دکھانا ہے۔ کسی بھی قسم کے جانور یا پرندوں کی لڑائی کو نہ تو ہم پسند کرتے ہیں، نہ ہی سپورٹ کرتے ہیں۔ اگر آپ بھی کسی پرندے یا جانور کا شوق کرتے ہیں تو اس نمبر پر رابطہ کریں، ہم آپ کے شوق کی ویڈیو بنائیں گے۔ جی السلام علیکم دوستو، welcome to our YouTube channel Punjabi شوق۔ دوستو، تہاڈا ویر حاضر، کھجل خراب ہو رہیا۔ دیکھو، تہاڈے واسطے، تہاڈے شوق دی خاطر کتھے کتھے جمپ لا رہے آں، ڈیریاں تے آئے آں، کتھوں کتھوں گھمدے آئے پہنچے آں، مگر چیزاں لبھیاں نیں تہاڈے شوق واسطے۔ پچھلی ویڈیو تسی جٹ بی کے کینل دا دوستو وزٹ کیتا، اسی تہانوں سیٹ اپ دکھایا تے ہن تہانوں اوہناں دے شوق کراؤن لگے آں اک پٹھے دا، بلی بریڈ، پاکستانی پیور بلی۔ تے اقبال بھائی دے کول حاضر آں۔ السلام علیکم اقبال بھائی۔ وعلیکم السلام۔ اقبال بھائی، دوست ساڈا ویڈیو دے وچ پٹھا دیکھ رہیا، سب توں پہلے اسی گل کراں گے ایہدے نام دی۔ ایہدا نام کی اے؟ بوف۔ بوف؟ جی۔ بوف، بوف، بوف۔ جی، بوف۔ اچھا، ایہہ نکا بوف بوف کردا، بوف کردا۔ ایہدا نام کیہنے رکھیا؟ ایہہ فضل احمد رکھیا۔ فضل بھائی نے، فضل بھائی کیا ہی ناں رکھیا یار، لبھ کے رکھیا جے۔ میں اج کل کتے بلی کتے دا بوف ناں نئیں سنیا۔ تے ایہہ دوستو پٹھا تسی دیکھ رہے او، بوف دی عمر کنی ہو گئی؟ سال دا ہو گیا جی۔ 1 سال دا، پورے سال دا ہو گیا؟ پورے سال دا ہو گیا۔ تے ماشاءاللہ اچھی ہائٹ کر گیا، اچھی لینتھ کر گیا، سوہنا پٹھا بن گیا جی دوستو۔ تے باقی تہانوں ویڈیو تسلی نال وی چیک کراؤنے آں، سر سُر کتے۔ ہاں جی۔ تے ایہدی سانوں بلڈ لائن دے بارے دسو اقبال بھائی، کیہدی کتھوں نسل چل رہی آ رہی، باپ ولوں، ماں ولوں، کیہڑی سائیڈ توں آ رہی؟ باپ ولوں جی اپنا بھائی انور کول موجو کتا۔ موجو کتا۔ موجو۔ بھائی انور اپنا گوندل جیہڑے گوندل صاحب۔ ہاں جی، چنیوٹ والے، صحیح، صحیح، صحیح۔ اوہناں کولوں اے۔ ایہہ موجو دا بچہ اے جی؟ اودھروں گفٹ آیا آپاں نوں؟ ہاں جی۔ زبردست، زبردست۔ چھا گیا جناب عالی، ماشاءاللہ۔ تے ایہہ لبھ کے ظاہری گل آ، چیزاں جیہڑیاں نیں نسل کراندے نیں، باپ دیکھدے آ، ماں دیکھدے آ، ایسے طرح ہی بلڈ لائناں دیکھدے نیں۔ تے پٹھا تیار اے۔ تے کنا کو قد کر گیا ہیگا ایس ٹائم پٹھا؟ 3.5 ہو گیا جی۔ 3.5 انچ کر گیا جی۔ چیک کر لیا جی پکا؟ ہاں جی، پکا۔ انشاءاللہ لڑے گا ایہہ وی فیر؟ انشاءاللہ۔ جائے گا میچ؟ اک دفعہ تپ وی گیا۔ اک دفعہ تپ گیا۔ ایہہ زور زبردستی تپیا سی؟ ہاں جی، ایہہ وی تپیا اس لال کے ساتھ۔ اچھا، اچھا، صحیح، صحیح اے، صحیح۔ نئیں، آپ تپیا جے تپایا جے؟ ایہہ آپ ہی تپیا سی۔ آپ ہی تپ گیا سی۔ تے کی رزلٹ دتا ایہنے تہانوں فیر؟ بہت اچھا تپیا، تقریباً 7 منٹ تک تپ گیا سی۔ بھائی فضل ہوناں نے پاس کر گیا؟ ہاں جی، پاس کیتا جی۔ پکی گل اے؟ جی، پکی۔ اوہ میں اک جگہ ویڈیو بناؤنی آ، میں کہیا جی تپایا سی تہانوں پاس آ؟ کہندا جی پاس آ تے رکھے آ۔ ہاں جی۔ ظاہری گل آ، محنت کرنی آ ہن، جدوں شوق دا فیر مزہ پورا نہ آوے تے فیر کی فائدہ اینی محنت کرن دا۔ تے دوستو، اپنا ایہدی ہن 3.5 انچ ہائٹ ہو گئی 1 سال دے وچ۔ کی تسی ایہنوں اقبال بھائی ڈائٹ دے کے لیا رہے سیگے، جیہڑی ماشاءاللہ ہائٹ وی اینی اچھی کر گیا ہیگا، لینتھ لمبائی وی پوری ہو گئی، کوئی نواں دوست ویکھن والا ہووے اوہنوں پتہ چل جاوے کہ بچے توں کی خوراک دے کے تسی ایتھے تک لے کے آئے ہو ایہنوں؟ ایہنوں پہلے فیڈ پاندے رہے جی۔ ڈاگ فوڈ دیندے رہے؟ ہاں جی، ڈاگ فوڈ۔ تے ہن اس توں بعد اپنا قیمہ دُدھ روٹی دے رہیا۔ قیمہ تے دُدھ روٹی جیہڑے ایہنوں شروع کر دتی جی۔ ہاں جی۔ ایہہ وی ہن اپنا جوان ہو گیا تے ایدھر آ گیا جے، بچہ سیگا گھر ہی رہیا سی اپنا؟ ایہہ گھر رہیا سی، گھر رہیا سی۔ دوسرے سیٹ اپ تے؟ ہاں جی، دوسرے سیٹ اپ تے جی۔ 6 مہینے تک ایہنے گھر رہنا، مڑ کے ایتھے نوں جیل ہو جانی۔ ہاں جی، ایتھے ہو جانا۔ ایتھے فیر تیار ہوندا۔ آ ویکھو جی، ہن تیار ہو رہیا جی، بھائی اندر واڑ دتا۔ تے دوستو، ہاں جی، ہن اقبال بھائی ایہنوں تھوڑا جیہا اچھے طریقے نال دوستاں نوں شوق کروا دئیے۔ بڑے ساڈے اپنا دوست نیں، پردیسی نیں ساڈے، اپنا جس طرح طاہر بھائی ہونی آ، ایہناں طرح بڑے پردیسی ساڈی ویڈیو ویکھدے نیں، بڑا اچھا شوق کردے نیں، چیزاں سکھدے نیں۔ تے ساڈی ویڈیوز توں کئی نئے شوقین ساڈے ورگے جیہڑے ہیگے آ، اوہ بلی بریڈ دی طرف انٹرسٹ کردے نیں، اور اس توں علاوہ اوہ اچھا شوق دیکھ کے اوہناں دا وی دل خوش ہوندا۔ دوسری گل ایہہ اے کہ فیر جے اسی خوراک دی گل کری دی اے نا، تے اوہ دوستاں نوں، کئیاں نوں، نیاں نوں بڑی معلومات ملدی اے۔ تے دوستو، میں کہندا لیاؤ ہن میں تہانوں ایدھر لے کے آؤ ذرا 1 منٹ، ایہنوں نا ایہدی ویڈیو بنائیے تے دوستاں نوں تسلی نال میں چیک کراواں میں اپنے ہتھاں نال، کیونکہ ساڈے علی بھائی نئیں ہیگے تہانوں جیہڑے چیک کرا سکن۔ اج وقاص صاحب نیں اپنے، بڑی دیر بعد وقاص صاحب ساڈے ہتھ لگے سی اج۔ تے ایہہ دوستو، تسی پاکستانی بلی دیکھ رہے او، میل، 3.5 انچ قد، عمر پکی 1 سال 12 مہینے، ٹھیک اے۔ تے ایہہ تسی ماشاءاللہ اوہدی ہائٹ وی دیکھ رہے او۔ تے ایہہ چیک کر لو دوستو، ٹھیک اے۔ حاضر ہوئے آں اج جٹ بی کے کینل دے اوپر تہانوں شوق دکھان واسطے۔ تے ایہدی ہلے کوئی رننگ شننگ، کوئی اقبال بھائی ایکسرسائز وغیرہ کوئی؟ ہاں جی، ہن شروع اے جی۔ ہن شروع کر دتی جی؟ کرا دتی اے۔ جوان ہو گیا ہن، جوانی چڑھ رہیا اے؟ جی، جوان ہو گیا جی۔ مطلب ایہدی تسی ہن تے پریکٹس شروع کر دتی اے؟ ہاں جی، ہن توں ہی کر دتی۔ رننگ شننگ، خوراک شراک، مالش مولش، ایہہ اوہ؟ ہاں جی، سب کجھ شروع۔ سب کجھ شروع کر دتا تسی ایہدا، یعنی مکمل ایہنوں تیار کر کے لے کے آ رہے او فیر؟ ہاں۔ یعنی اس گرمیاں تسی تپاؤ گے ایہنوں فیر؟ جی ہاں، بالکل۔ تے رنگ ایہدا دیکھ رہے آں اسی، نہ تے یلو آ تے نہ ککا جیہا کلر آ، بالکل لائٹ براؤن جیہا کلر آ دوستو، جے تہانوں ویڈیو چ نظر آ رہیا ہووے۔ ایہہ دوستو چیک کرو جی، ایہہ چیزاں دیکھو جی دوستو۔ پچھے وی تسی کینل چ دیکھ رہے او، اوہ وی بلی کتے نیں، ایدھر وی بلی بریڈ آ دوستو، ٹھیک اے۔ بلی ڈاگز دا شوق کرو، پیور پاکستانی بلی۔ تے ایہہ تسی دیکھ سکدے او ایکٹیو کنے نیں ماشاءاللہ، ہیلتھی صحت مند جانور نیں۔ جٹ بی کے کینل، چیچہ وطنی، اپنا کیہڑا علاقہ؟ چیچہ وطنی، 3011L؟ جی، 3011۔ 3011L دے اوپر تسی دوستو آہ سیٹ اپ چیک کر سکدے او، پاکستانی بریڈ دا، پاکستانی بلی دا۔ ون بائی ون انشاءاللہ تعالیٰ تہانوں نیکسٹ ویڈیو دے وچ اسی ایہنوں اپنا ہور بریڈ وی دکھاواں گے۔ ایہنوں ذرا چلا پھلا کے دوستاں نوں شوق کرا دیو جی۔ ایتھے رکھیو ڈھلا ذرا، ایہنوں کھیڈن دیو، کھیڈن دیو ایہنوں۔ او تیری جوانی بئی جوانی۔ بس بئی بس۔ بف، اے بف، بف۔ مینوں سامنے ہون دیو ذرا، بف۔ دوستو، بف دا شوق کرو تے کمنٹ کر کے دسیو جی بف کیسا لگا اے تہانوں۔ پاکستانی بریڈ بف 3.5 انچ قد کر گیا جے۔ انشاءاللہ تعالیٰ اگلی دفعہ میچاں واسطے تے تیار کر جان، 2 سال دا ہونا جی۔ ہاں جی، اگلے سیزن 2 سال دا ہونا۔ ٹائم لے جائے گا ہلے فیر۔ ہاں جی۔ چلو جے تے اپنی پرفارمنس کر گیا پوری، دیکھو تے انشاءاللہ تعالیٰ جے کتے فیر چکر لگا تہانوں بف دا فیر وی شوق کراواں گے۔ ہلے ایہنے ڈویلپ ہونا، ہلے بالکل بچہ تے کتورا جے۔ تے نیکسٹ دوستو تہانوں ویڈیو دے وچ شوق کراؤنے آں پاکستانی بولی دا فیر۔ تے اقبال بھائی نوں کہنے آں کہ نیکسٹ سانوں میل سوہنا جیہا چیک کران یا فیمیل سانوں دکھاؤن جٹ بی کے کینل دی۔ تے حاضر ہوئے ایہناں دے کول۔ تسی کمنٹ کر کے دسیو دوستو تہانوں ایہہ بف کیسا لگا جناب۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ تہانوں فیر اپنا دوسرا دن شوق کراؤنے آں۔ پنجابی شوق تے نئے ہو، سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو دوستو۔ ملدے آں اک نویں ویڈیو نال فیر۔ اجازت دیو، اللہ حافظ۔ اللہ حافظ۔